دیہاتی ماحول ہے، تسی سارے ماشاءاللہ سمجھدار، عقل مند، حضور دے غلام سارے حاضر ہو، لیکن کوئی بھی کام ہے وہ ایک ترتیب ہوندی ہے، علماء دا ایک مقام ہے، علماء دا ایک درجہ ہے۔ بندہ اچھا نظام نو چلان والا ہوئے، یا تے میں جدو آیا ان چاہیے ہے کہ علماء نو اچھا سلوک کر کے بندہ اچھی جگہ بٹھائے، ٹھیک ہے۔ سٹیج دے اتے 1.5 گھنٹہ مہمان نو بٹھا دینا اچھی بات نہیں ہوتی، پھر آپس دے اندر اتفاق کو نہیں، اگر سلوک کو نہیں تو کوئی فائدہ نہیں۔ نا معاملہ خراب ہے تقریر والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ وأہل بیتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی يصوركم في الأرحام كيف يشاء۔ آمنت بالله صدق الله المولانا العظيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت و پیانہ دروشی پڑھو، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ اونا کدے نہیں دوسرا، اونا کدے نہیں دوسرا، پھر یار ویکھیا۔ شاہ جی اللہ سلامت رکھے۔ اونا کدے نہیں دوسرا، پھر یار ویکھیا، جنہ میرے حضور نو ایک وار ویکھیا، اونا کدے نہیں دوسرا، پھر یار ویکھیا۔ اور ویری بھی پیریا ڈگے میرے حضور دے، میرے نبی دا خلق تے جدوں پیار ویکھیا، اونا کدے نہیں دوسرا، پھر یار ویکھیا۔ نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام، ایکو بیٹا کمرہ کو بار بار نہ چھیڑ، جیتھے جا کے ویسل دیندہ نا اتھو تک بٹن کر کے چھڑ دے تو بھی تقریر سن، تھلے اتھا کریں گا کام خراب ہو جائے گا، ویسل جیتھے دیندہ اتھو تک کھول دے، باقی پھر چھڑ کے بیگ سن۔ نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام، عزت و احترام دے لائق میرے بزرگوں، دوستو، عزیز ساتھیوں، اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا حضور امام الانبیاء شافع روز جزا منبع رشد ہدایت
تواڈے تے میرے آقا مولا ملجا مأوا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سونی بارگاہ چ عقیدت و محبت نال ہدیہ درود و سلام پیش کرن تو بعد واجب الاحترام قرہ حضرات علماء دین بالخصوص قبلہ شاہ صاحب نقیب محفل انہاں دی محبت ہے جنہیں تواڈی دوبارہ محفل پھر رنگ لیندہ ہے اللہ تعالیٰ حضور دے صدقے تانوں ساریاں نوں سلامت رکھے ایک گل یاد رکھنا پنڈاں دیاں لجاں ہوندیاں نے وہ پرانے دماغ جڑے نے وہ ختم کر دیتے جا رہے ہیں آہستہ آہستہ جے پنڈاں دیاں لجاں ہوندیاں نے پنڈاں والیاں دے ہوندے نے گل یاد رکھنا وہ دور مک گئے نے وکھری گل ہے کہ ادوں ایک دا مہمان ہوندا سی تے لوگ کہندے سن ساریاں دا مہمان ہے لیکن ہن جس دور وچوں اسی گزر رہے ہیں ہن جہدا مہمان ہے وہدا ہی مہمان ہے دوجا کو نہیں بناندا لیکن مزہ اس گل دا ہے کہ اسی سارے حضور دا کلمہ پڑھن والے ہاں سانو سارے نوں ایک نگاہ نال ویکھنا چاہیے جے گھر کو پرونا ٹر کے آ جائے تو اس پرونے نوں قدر دینی چاہیے جنوں اللہ قدر دیتی انہوں سانو بھی چاہیے انہوں قدر دینا جنوں اللہ عزت دے کیوں شاہ جی جنوں اللہ عزت دے ساڈا حق بندا انہوں عزت دینی چاہیے اور اساں ماندار دی گل ویکھیا ہے گلاں میں سیدھیاں چار تہاڈے نال کرنیاں نے اللہ سونے دے قرآن وچوں ایت مبارکہ میں پڑھیے ذرا توجہ نال سن لینا بڑی مہربانی اللہ تعالیٰ تانوں سلامت رکھے جیڑا میرے نبی پاک دا نوکر تے حضور دا کلمہ پڑھن والا بیٹھا ہے وہ میری گفتگو سنیا جے شاہ صاحب قبلہ بھی وہ جملہ بولیا تے میں بھی بول دینا جیڑا تہاڈے وچوں چودھری بندہ ہے وہ دے کے اسی ہاتھ جوڑنے وہ گھر ٹر جائے کیونکہ اسی تے نوکراں مصطفیٰ دے جیڑا نوکر ہے وہ نوکراں وچ بہنا پینا گل سیدھی ہے اسی نوکراں چودھریاں لگا ہاتھ جوڑ دینے ہاں ادو وڈی تو گل کوئی نہیں شاہ جی جدو بندہ ہاتھ جوڑ جو سمجھو لکھ گیا تو ادو بعد بھی کوئی پھر باں کرے تو دی اپنی مرضی ہے جدوں کو بندہ ہاتھ جوڑ دے ادو اگے گل کوئی نہیں تے اسی سارے سرکار دے کمیاں حضور دے نوکراں تے حضور دا ذکر کرنے واسطے دوست احباب نے کنا محنت کیتی کنے دن انتظار کیتا لنگر پکایا علماء نو بلایا وہ وکھری گل ہے جے بچے نے جوان ہو رہے نے کوئی جوان ہو گئے نے کوئی ہو رہے نے آہستہ آہستہ انشاءاللہ سمجھ جان گے انہوں نے ماحول دا پتہ لگ جائے گا بچیاں نو کہ محفل کیویں کرائی دیئے کیویں مہماناں نو سامھی دے کی طریقہ کار ہے وہ آہستہ آہستہ پتہ لگ جائے گا اللہ تعالیٰ حضور دے صدقے سلامت رکھے جے میرے نال تھوڑا جا ساتھ دیو تے رب دے قرآن دیاں چار گلاں سن لیے میرے اللہ رب العالمین دا قرآن سونے پروردگار عالم نے فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء بس میں سارے بندیاں دے ترلے نہیں جے کردہ ہوں میری عادت ہے میرے قرآن تے ہو بولے اللہ دے قرآن تے ہو بولے جنہوں سینے میں ٹھنڈ پہندی ہے ذرا سبحان اللہ دی صدا ہوئے جنہوں قرآن سن کے مزہ ہوندہ ہے جڑا اللہ دی رضا واسطے محفل وچ آیا کسے چودھری نو راضی کرن نہیں آیا کسے برادری نو راضی کرن نہیں آیا کسے پنسان نو راضی کرن نہیں آیا صرف اللہ نو راضی کرن آیا ہے ذرا محبت نال ایک دفعہ کہہ دو سبحان اللہ میرا پتر ذرا ایکو کٹ کر دیتے والیم دے ایک انہوں سمجھ ہونی چاہیے میں کی کہہ رہا ہوں میرے رب العالمین دا قرآن اللہ پاک نے قرآن مقدس دے اندر ارشاد فرمایا ہو والذی یصورکم گلہ میں ساتھیاں کرانگا تاکہ دانوں سمجھ آ جائے اللہ قرآن دے اندر فرما رہا تواڈا رب ہووے تواڈا خالق ہووے جنہیں تانوں تصویر دیتی ہے تیری شکل بنائی ہے تیری ماں دے پیٹ دے اندر تینوں شکل دیتی اللہ فرما رہا میں تیری ماں دے رحم دے اندر میں تینوں صورت عطا فرمائی یصورکم تینوں میں تصویر عطا فرمائی فی الارحام میرا مالک فرماندا ہے جی ہو جی میں چاہی تینوں میں شکل عطا فرما دیتی اونج دی میں تینوں صورت عطا فرمائی اللہ فرما رہا جی دے گھر میں چاہیا تینوں میں پیدا کر دیتا میں چاہواں تے کسے نو غریب دے گھر پیدا کر دیواں میں چاہواں تے کسے نو امیر دے گھر پیدا کر دیواں میں چاہواں تے کسے نو بادشاہ دے گھر پیدا کر دیواں میں چاہواں تے کسے نو امیر دے گھر پیدا کر دیواں میرا خالق فرماندا دنیا والے اللہ رب العالمین دا قرآن جدرا توجہ دے نال سن لینا اللہ فرماندا جی دے گھر میں کسے نو پیدا کر دیواں او میری مرضی ہے میں جی دے گھر کسے نو بھیج دیواں اور میں اودی ماں دے پیٹ وچ شکل عطا کر دینا وا میں صورت عطا کر دینا وا اگر میں گورا رنگ بناواں تے میری مرضی اگر میں کالا رنگ بناواں تے میری مرضی کسے نو میں پورا وجود دیواں تے میری مرضی اگر میں ہاتھ دیواں تے میری مرضی
دووے ہاتھ نہ دیواں تے میری مرضی اللہ فرما رہا میں چاہواں تے دنیا دے کسے چودھری دے گھر پیدا کر دیاں میں چاہواں تے چوکیدار دے گھر پیدا کر دیاں هو الذی یصورکم اللہ فرماندا ہے تیری ماں دے پیٹ دے اندر میں تینوں شکل عطا فرما چھڑی ہے ہن رب العالمین دا قرآن جدوں اساں ویکھیا تے میرے رب العالمین نے قرآن دے اندر اللہ نے ذکر کیتا دنیا والو اگر کائنات دا نظام ویکھدے ہو پئے ایک تواڈے رب دی ذات جدا نام ہے ان اللہ علی کل شیء قدیر میرا اللہ تانوں خوش رکھے اللہ آباد رکھے ذرا توجہ دے نال گل سن لینا نعرہ ماری او ایک ڈبہ بند ہو گیا او ساؤنڈ والے دے کول جا یار اور ڈبہ بھی ایک بند ہو گیا یار مینوں کسے کہانیاں سنان دی کدی عادت نہیں نہ مینوں جاچ میں قرآن پڑھاں گا یا نبی پاک دا فرمان پڑھاں گا کسے کہانی میں کدی نہیں سنائی اللہ سونے دا قرآن او تیرا ڈبہ ایک بند ہو گیا اللہ رب العالمین دا قرآن میرے پروردگار عالم دا قرآن ہے قرآن کہہ رہا دنیا والے ہو قرآن کہہ رہا دنیا والے ہو ذرا بات توجہ نال سن لینا میں چاہواں اللہ فرماندا هو الذی یصورکم میری گل ذرا غور نال سن لینا اللہ تانوں سلامت رکھے اللہ آباد رکھے گل غور نال سن لینا میرا مالک فرماندا میں جدوں چاہواں جدے گھر چاہواں میں تینوں پیدا کر دیواں اگر کوئی بندہ امیراں دے گھر پیدا ہوندا ہے چودھریاں دے گھر پیدا ہوندا ہے او بندہ اے اج تک کسے ماں نے اے پتر نہیں جمیا جڑا اپنی مرضی نال آکھے میں تے چودھریاں دے گھر پیدا ہویا واں میں تے زمینداراں دے گھر پیدا ہویا واں اپنی مرضی نال آیا واں نا نا میرے اللہ دی مرضی تے تینوں نے پیدا کیتا جدے گھر چاہیا تینوں پیدا کیتا تھوڑی جی میں قرآن دے اندر آیت دی وضاحت کرن لگا ذرا توجہ نال سن لینا میرے نبی دے سچے غلام بیٹھے ہو سونے چہرے لے کے بیٹھے ہو میرے نبی دے غلام گل توجہ نال سن لینا اگر مسلماناں دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر ہندوؤں دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر سکھاں دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر عیسائیاں دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر کسے بت پرست دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے ساری دنیا دے اندر جدے جدے گھر بچہ پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے جدوں سارے دے گھر بچے اللہ دی مرضی نال پیدا ہوندے نے تے میں رب العالمین دی بارگاہ دے اندر عرضی پیش کرن لگا ذرا گل توجہ نال سن لینا تسی تے میں جڑے بیٹھے ہوئے آؤ ساڈے وچوں کوئی بندہ اپنی مرضی نال پیدا نہیں ہویا اسی سارے اللہ دی مرضی نال آئے آؤ ساری زندگی اس گل دا شکر ادا کر دے رہی ہے اللہ سونیا کریمہ رحیمہ بادشاہ آؤ جو نظام قدرت نو چلان والے آؤ عرش و فرش تے رونقاں لان والے آؤ میرے سونیا ربا تیرا شکر اس گل دے اسی ادا نہیں کر سکدے یا اللہ تو کڈا کرم فرمایا سانو کسے کافر دے گھر پیدا نہیں کیتا سانو مسلماناں دے گھراں وچ پیدا فرما چھڑیا بولو یار سبحان اللہ چلو اسی تواڈے سبحان اللہ کیوں جی اللہ کرے اس گل دی سمجھ ہمارا وہ امام ہے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے اللہ تانوں خوش رکھے سمجھ آ رہی ہے سونے اللہ دا قرآن پہ پڑھنا ہوا میرے اللہ نے فرمایا ہو کی کرنا پہ یار تو بار بار جدوں جا کے بیٹھا ساؤنڈ ایڈا کمال چلن ڈیا سی نا پھر انہوں چھیڑ چھڑیا جا کے جدوں جا کے بیٹھا ایڈا بڑا ودیا چلن ڈیا بعد پھر چسکے لین لگ پیندے ہو نا تسی ساؤنڈ بہترین چلدا سی پیا بعد چھیڑو نا انہوں میرے رب العالمین دا قرآن اللہ رب العالمین دا قرآن میرے پروردگار عالم نے فرمایا هو الذی
یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ رب العالمین دا قرآن ہے، پروردگار عالم نے فرمایا جدے کر میں چاہیا تینوں پیدا کیتا ہو، میری مرضی اسی کہنے اللہ سونے ساری زندگی تیرا شکر ادا کر دے رہی ہے، میرے مالکا ساری زندگی تیرا شکر ادا کر دے رہی ہے، اسی نہیں کر سکتے۔ اللہ سونے تو تے سانو دنیا تے بھیجیا ہے، ساڈے تے کنا کرم فرمایا ہو، سانو مسلماناں دے گھر پیدا کیتا ہو۔ اگلی جڑی میں گل کرنا ذرا توجہ نال سن لینا، ہن نہ چھیڑیا جس طرح بیٹھ جو آرام نال، میرے رب العالمین دا قرآن سنن والے گل توجہ نال سن لینا۔ اللہ کریم دا فرمان ہے، میرا رب فرماندا میں اپنی مرضی نال تینوں بھیجیا ہے، میری مرضی نال تو دنیا تے آیا ہوئے۔ اسی اللہ دا شکر ادا کیتا ہو، میں کہا مولا تیرا شکر ادا کرنے آؤ، تو سانو مسلماناں دے گھر پیدا کیتا ہو۔ ایک ہور بڑی وڈی گل ہے جڑا اسی جڑی اصل گل کرنا چاہنے آؤ، نقیب محفل قبلہ شاہ صاحب بیٹھے نے، انہاں کولوں پوچھو جڑی گل میں کرن لگا وا، اس گل دی قدر والے کرن گے، اس گل دی قدر والے نوں پتہ لگا میں کی کہن لگا وا۔ یا اللہ اس ممبر دے اوتے بیٹھ کے دو سپارے مولوی قرآن پڑھ جاندے نے، اس ممبر دے اوتے بیٹھ کے ایک ساہ دے اندر ادھا سپارہ مولوی قرآن پڑھ جاندے نے، پر جدا قرآن پڑھ دے نے اسے قرآن والے دی ذات تے اعتراض کر دے نے، اسے قرآن والے دے ملاد تے فتوی لاندے نے، جدا قرآن پڑھ دے نے اسے قرآن والے دے ملاد تے شرک دیاں مشیناں چلا دیندے نے، اس نبی دا قرآن پڑھ دے نے، اس نبی دے قرآن پڑھ کے پھر اس نبی دی شان دا انکار کر دینے۔ یا اللہ مسلمان تو بھی اپنے آپ نے بڑا کہلوان دینے، پر میرے سونے ربا تیرا یہ بھی بڑا شکر ہے سانو کسے گستاخ دے گھر پیدا نہیں کیتا، سانو نبی دے غلاماں دے گھر پیدا فرما چھڑیا۔ اللہ سونے حضور دے غلاماں دے گھر سانو پیدا کیتا ہی، اسی تیرے نبی دے غلاماں دے گھر آ گئے، حضور دے غلاماں دے گھر آ گئے، ساسی آ دنیا والوں دس دے پھر دے جائے، اور لوگوں دنیا والے جگہ جگہ جا کے نگر جا کے گلی جا کے کریا جا کے دس دے پھر دے جائے، منہ بول فضول نہ اے بولے آ کر ہندے خشم نراز بڑ بولیاں دے اوہ منہ بول فضول نہ اے بولے آ کر ہندے خشم نراز بڑ بولیاں دے تے کان سر کھاوے کوئل ٹھنڈ پاوے، اے بڑے فرق نے سجنوں اے بولیاں دے تے جڑیاں خسم دی وچ رضا چلن، جڑیاں خسم دی وچ رضا چلن، اے پاگ جاگ پیندے اونا گولیاں دے ادل گیاں نو داج نہ اے دین ماپے تے بختاں والیاں نو تے ڈولیاں دے۔ پیارے عالم نے فرمایا جنہوں میں پیدا کیتا میں اپنی مرضی نال پیدا کیتا، جنہوں میں حسن عطا فرمایا اپنی مرضی نال حسن عطا فرمایا، میں چاہواں یصورکم فی الارحام، اللہ دا قرآن پہ پڑھنا ہوا، سادات کرام سید زادے بیٹھے ہونے میں قدمہ تے ہاتھ رکھ کے گل پہ کرنا ہوا، میرے رب العالمین نے فرمایا دنیا والے تسی میرے مقام نو نہیں سمجھ دے، تسی میری شان نو نہیں سمجھ دے، میرا مقام ہے وے هو الذی یصورکم، میں تواڈیاں تصویراں بنا دینا وا، تواڈیاں شکلاں بنا دینا وا، تواڈے نصیب بنا دینا وا، تے جدے گھر چاہنا میں تینوں پیدا فرما دینا وا۔ میرا مالک فرماندا ہے مرضیاں میریاں نے، اللہ سونیا مرضیاں تے تیریاں نے، اسی تے تیرا شکر ادا کرنے آ پئے۔ یا اللہ سانو نبی دے غلاماں دے گھراں وچ پیدا فرما چھڑیا،
کسی ماں دا پتر دنیا دے کماں تے پیسے خرچ کرے گا، کسی ماں دا پتر دنیا دیا فلماں تے پیسے خرچ کرے گا، کسی ماں دا پتر دنیا دے تماشیاں تے پیسے خرچ کرے گا۔ کڈے نصیباں والے او لوگ نے جنہ دے پتر میرے نبی دے میلاد تے پیسہ خرچ کرن گے، حضور دا لنگر پکاندے ہون گے، سرکار دے نام دیاں جھنڈیاں لاندے ہون گے، حضور دے نام دیاں لائٹاں بالدے ہون گے، نبی پاک دے نام دیاں محفلاں سجاندے ہون گے۔ او تے زمانے نو دس دے جے، او زمانے والے سانو تے اللہ نے او رسول عطا فرمایا ہے جنوں سارے رسولاں دا امام بنایا، جدے در تے جبریل ورگے بھی آ کے ادب نال کھلو کے دس گئے او لوگوں 600 پراں دا مالک جبریل ہے، ہر فرشتے دا استاد جبریل ہے، پر جبریل بھی دس گیا جے کہ میں نبی پاک دی بارگاہ وچ کیویں آیا۔ پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے، فخر دناز عمر کو دل میں لیے ہوئے، پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے، فخر دراز عمر کو دل میں لیے ہوئے، یہ ہنس کے جبرائیل سے کہنے لگے نبی کیا عمر ہے تمہاری بتلاؤ تو صحیح، کی عرض جبرائیل نے یا سید البشر مجھ کو تو اپنے بارے میں بس اتنی ہے خبر، ہوتا تھا سر عرش طلوع ایک ستارہ 70,000 سال کے بعد دوبارہ، اندازہ میری عمر کا کیجئے شاہ والا 72,000 مرتبہ دیکھا ہے میں نے وہ تارا۔ یہ سن کے مصطفیٰ نے کہا جان سکو گے وہ تارا اگر دیکھو تو پہچان سکو گے، کی عرض مصطفیٰ دی بارگاہ کی عرض جبرائیل نے میں جان جاؤں گا وہ تارا اگر دیکھو تو پہچان جاؤں گا۔ ارے یہ سن کر سر سے امامہ مصطفیٰ نے ہٹایا، پیشانی مصطفیٰ سے وہ تارا نظر آیا۔ پاک محبوب دے سونے غلاموں، جدو جبریل بھی حضور دی بارگاہ چاہے نا میرے بھائی صادق صاحب توجہ، یہ تیرا پیار ہے جڑا مینوں بھائی رکھ رہے تھے، ہاں اے دا بڑا وڈا سان ہے میرے تے، ہاں جی وہ تسی بھی تو دے پر آئی ہو نا سب، کیا بات ہے۔ آپ پنڈاں جو گل مک جے رب دی قسمیں اسی کسے پاسے لگ جی، یہ آندے نا بس میں ہی ہاں جو کچھ ہے، تسی تواڈے پنڈ دا ایک بندہ ہوئے سمجھو اسی سارے ہی ہاں آپ سمجھ دعا ماشاءاللہ، اللہ تانوں آباد رکھ، اللہ خوش رکھے۔ بھائی احسان شاہ جی قبلہ احسان والے دا احسان یاد رکھنا چاہیے۔ اے تواڈے سامنے میاں خلیل احمد جامی ملک پاکستان دے کونے کونے تے جا کے بیان کرنے والا یہ گل کردا ہے کہ ایس پنڈوں مینوں فیض ملیا، میں اس پنڈ دی تعریف نہ کراں تے کی کراں، کیونکہ مینوں ڈاکٹر ہاسپٹل لاہور والے جواب دیتا سی، انہاں کیا سی جی یہ جامی صاحب دی لت ساری وڈنی ہے، اینوں اے وچوں پتہ نہیں کی کڈنا ہے، اینوں کی آندے سن جی وہ ریاض صاحب تھی نال سو او جی بکرے دیاں ناڑاں پانیاں نے، پھر فلان کرنا ہے، پھر ٹمکان کرنا ہے۔ اللہ میرے اس ویر نو زندگی دے وہ بیٹھا سامنے پائی اجاز، جدوں میں وہ کول آیا انہوں مینوں آندا او پیر جی یہ تے رولا ہی کوئی نہیں، انہاں دی ایسی دی تیسی لت وڈنی اسی ہنے سیٹ کر دینے ہاں۔ اس ویر کول میں 3 پھیرے آیا تے میرے رب نے مینوں ویکھو کڈا کرم فرمایا، فیض ملیا ہے نا، اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے، دعا پائیاں نو اللہ زندگیاں تندرستیاں۔ محمد اجاز ہاں جی مینوں ہوندا سرکار میرے دل تے لکھیا نا، ہاں پھر پنڈ میں گل پہلے سٹارٹنگ جے کیتی ہے، پنڈاں دی لج ہوندے نے، ہاں گل یاد رکھنا، وہ وکھری گل ہے۔ ہن ایک گلی چ وکھرا ڈیرا، دوجی گلی چ وکھرا ڈیرا، تیجی گلی چ وکھرا ڈیرا، ایک چودھری آندا تو اوتھے جا کے بیٹھا سا حکا اودا پیتے دفع جا میرے ڈیرے چوں نکل جا، تیجا آندا تو میری گلی چ کی لینا آیا، تو اودے کول گیا سا، ہن وکھری گل، ہن دور انج دا آ گیا، نہیں تے اگے گل ہوندی سی پنڈ دا کوئی بزرگ ہوندا سی، رب دی قسمیں اس بزرگ نو ویکھ کے پنڈ دے منڈے پنڈ دے لڑکے او گردناں تھلے کر لیندے سن، ساڈے پنڈ دے بابا جی آ رہے ہیں۔ لیکن ہن لٹ پی گئی اس گل دی کہ ہن ساڈے پنڈاں دے بابے چٹیاں داڑیاں ہوندیاں نے، تاش کھیڈن ڈے ہوندے نے، بیڑا غرق تے بابیاں دا ہو گیا، ہن منڈے کی کرن، منڈے حیا کیویں کرن دسو؟ ادوں بابے انج دے ہوندے سن، خدا دی قسمیں بابا کوئی کسے دا بھاویں کسے ماڑے گھر دا بھاویں کسے تگڑے گھر دا انج گلی وچوں گزردا ہوندا سی تے ادب دے مارے نوجوان جڑے نے بھاویں کسے چودھری دا کیوں نہیں پتر ادب دے مارے بابا جی نوں سلام کر کے سائڈ تو لنگھ جاندے سن کیتے بے ادبی نہ ہو جائے۔ ہن تے لوکی اپنے پیو دی حیا نہیں کردے، بگانے کسے دا ادب کی گل ہے۔
لیکن گل اصلے وے اسی جس دین نال پیار کرنے آؤ اسی جس دین نو وفا کرنے آ جس دین سانو آ کے دسیا جس نبی نے آ کے دسیا ہے میرے پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو خدا دی قسم اج کوئی پوچھے تسی نعت خواں دیاں خدمتاں کیوں کردے ہو تساں جوڑیاں والے انہاں لنگر پکایا ہے تساں انہاں انتظام کیتا کیوں پیسے لاندے ہو پے کیوں خرچ کردے ہو پے تسی انہاں دسو کملیا اسی دے عقیدے دے مالکاں ایک عہد سی دوجا احمد سی اے کل پسارا کل بنیا ایک عہد سی دوجا احمد سی عہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں اے یار جانا گلا یار جانا آدم تے پیارا کل بنیا آجرہ میری گل توجہ دنال سن میرے نبی دے غلام بیٹھے ہو اپنی نیند چھڑ کے چار پائیاں چھڑ کے حضور دی میلاد دی محفل چاہنے والے ہو اسی کیوں نہ آج خوشیاں کریے اسی کیوں نہ آج جشن منائیے اسی نبی پاک دے کیوں نہ ذکر کریے اسی کدی میلاد دی محفل کدی حضور دے بزم قصیدہ دی محفل کدی میرے نبی دے معراج دی محفل اسی حضور دی محفل دے کیوں نہ خرچ کریے میں تینوں مکے دیاں گلاں دو سنا کے بس اجازت لے جانی ہے گل میری ذرا توجہ نال سن لو اے اپنی محبت نال پڑھنا میں پا تساں مینوں گل چھڑیا سی اے تے میری ایک محبت ذرا گل سن لیا جے اللہ رب العالمین دا قرآن میرے پروردگار عالم دا قرآن رب العالمین قرآن دے اندر فرما رہا ہے جڑا میں تینوں رسول عطا فرمایا ہے اس رسول دا مقام ہے اگر غور نال ویکھ لو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میں پہلے عرض کیتا قرآن سن کے جنہوں مزہ ہوتا ہے وہ بندہ بولو جی زبان کو نہیں انہوں میں معافی جنہوں قرآن سن کے سواد نہیں ہوتا انہوں میں معافی جدہ قرآن سن کے سینہ نہیں ٹھردا انہوں میں معافی جدہ دل نہیں کردا انہوں میں معافی جدے سینے وچ ٹھنڈ پیندی ہے ذرا گج گیا کھو سبحان اللہ میرے رب العالمین شاہ جی کی بلا توڑیاں دعاوا اللہ رب العالمین میرے پروردگار عالم نے سانو رسول عطا فرمایا اج لوکی سانو پوچھ دے نے تسی بازار سجاندے ہو تسی گلیاں سجاندے ہو تسی مکان سجاندے ہو تسی لائٹاں لاندے ہو میں کیا کملیا لائٹاں کیوں نہ لائیے اپنے مکان کیوں نہ سجائیے اللہ نے سانو رحمت للعالمین رسول عطا فرمایا حضور دی آمد تو پہلے درندیاں نالوں بری لوگ زندگی گزار دے سن پے جدا باپ وڈیرا ہو جاندا سی او دا پتر اپنے باپ نو منڈی ویچن واسطے جاندا سی میں ذمہ داری نال گل کرنا وا پیا جدا باپ وڈیرا ہو جاندا سی او اپنے باپ نو منڈی جا کے ویچ کے آندا سی جدے دو ترے پتر ہوندے سن او اپنے ابے دے پیسے ونڈدے سن ابے نو منڈی ویچ کے آندے سن پھر او دے پیسے ونڈدے سن جس عورت دا خاوند فوت ہو جاندا سی او دا وڈا پتر اپنے ماں نال نکاح کردا سی جڑی انکار کردی سی اونوں چوک وچ کھڑا کر کے پتھر مار کے مار چھڑ دے سن لوکی پوچھ دے سن کیوں ماریا جے او کہندے سن انہیں برادری دی گل نہیں منی اس واسطے انہوں مار چھڑے آئے جنہ دے گھر تیاں پیدا ہوندیاں سن اپنی تیاں نو زندہ مار چھڑ دے سن انج کر کے تھی پیدا ہوندی سی او دی گردن دبوچ کے مار چھڑ دے سن صرف گھر والیاں نو پتا ہوندا سی کہ ساڈے گھر تھی پیدا ہوئی ہے ہم سائے تک خبر نہیں سنان دیندے جدا باپ کدے دور گیا ہوندا سی 3-4 سال تو بعد واپس آندا سی آندیاں نو بیٹی جڑی ہے 3-4
4-5 سال دی ہو جاندی سی اللہ سلامت رکھے ذرا میری گل محبت نال سن لیا جائے جدوں باپ واپس آندا سی تے او بچی پوچھدی سی اماں اے کون ہے تے ماں دے منہ اگے ہاتھ رکھدی سی نہیں بچی اے چپ کر جاؤ انہاں دا رواج اے عرب دا رواج اے اے اپنے گھر بیٹی نہیں آن دیندے اگر انہوں پتہ لگ گیا تینوں مار دے گا جڑے باپ نو پتہ لگ جاندا سی کہ میرے جان تو بعد مینوں اللہ نے دھی دتی ہے اس ویلے پہ دردی دے نال انہوں والاں تو پھڑدا سی پہاڑاں وچ جا کے سٹ کے آ جاندے سن یا زمین دے اندر ٹویا کڈ دے سن اوتھے اپنی دھیاں نو روندیاں نو مار کے نپ کے آ جاندے سن او بول بول کے کہندیاں سن وے میرے مولا کدوں تیرا رسول آوے گا او کدوں تیرا نبی آوے گا اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے جگ نو دسے گا او جنہ تیاں تے ظلم کر دے جنہ تیاں نو زندہ مار چھڑ دے او تیاں دیاں دعاواں بڑیاں کم کر دیاں جے اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا باپ تے بیٹی دی محبت دسے گا اللہ سونیا کدوں تیرا نبی آوے گا جڑا باپ تے بیٹی دی شفقت دسے گا اے ذرا میری گل توجہ نال سن لیا جے میرے سارے بھرا بیٹھے ہو اللہ تانوں سلامت رکھے گل دھیان نال سن لینا او جڑے بڈھے باپ سن روندے کرلاندے وچارے انہاں دے ہاتھ کمبدے ہوندے سن انہاں دے وجود کمبدے ہوندے سن انہاں نو زندہ ٹنگ لیندے سن انہاں دے جسم وچ چھریاں مار دے سن وچوں جڑا خون نکلدا سی او دے کھانا رکھ کے کھاندے سن انہاں دے خون دے نال اپنے کھانے نو تر کردے سن انہاں دے اندر بڑے گندے رواج پائے جاندے سن او وڈیرے بابے رو رو کے کہندے سن اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا جگ نو آ کے دسے گا او جڑے باپ نو منڈی ویچن واسطے جاندے ہو اس باپ دا ایک دفعہ چہرہ ویکھو گے اللہ ایک حج دا ثواب دے گا اگر 2 مرتبہ ویکھو گے اللہ 2 حج دا ثواب دے گا اگر 10 مرتبہ ویکھو گے اللہ 10 حج دا ثواب دے گا اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے دسے گا او جڑے باپ نو منڈی ویچن جاندے ہو اگر 1,00,000 مرتبہ ویکھو گے اللہ 1,00,000 حج دا ثواب دے گا او باپ رو رو کے کہندے سن اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے لوکاں نو باپ دی شان دسے گا لوکاں نو باپ دا مقام دسے گا پھر ایک او ویلا آیا ایک او ٹائم آیا ایک او ویلا آیا او ویلا آیا اللہ فرماندا ہے لوگو تانوں میں جڑا رسول عطا فرمایا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین میرا اللہ فرما رہا ہے جدوں ظلم دی انتہا ہو گئی ماواں تے ظلم ہو رہا سن بڈھے باپ تے ظلم ہو رہا سی دھیاں نال ظلم ہو رہا سی میرا اللہ فرماندا ہے پھر میں تانوں او رسول عطا فرمایا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا پھر میں تواڈے تے احسان کیتا ہے تانوں شان والا رسول عطا فرما چھڑیا شاہ جی قبلہ کوئی نہیں مندا نہ مننے اسی تے اس گل نو مانیا قرآن نو مانیا قرآن وچ اللہ کہہ رہا ہے میں تواڈے تے احسان کیتا ہے ادوں وڈا اور کی احسان ہے کہ پتر پیو نو منڈی ویچن جاندا سی تسی آکھو کہ جامی صاحب بابیاں دا کی کردے سن اساں اپنی گناہگار اکھاں نال پڑھیا کتاباں چ پڑھیا ہے کہ انہاں دے وچ ایک حکیم ہویا سی ظالم حکیم انہیں لوگاں نو کہا کہ جے کوئی تسی چاہندے ہو نا ساڈے پتر پہلوان ہون انہاں دے بازو ڈولے ہون چنگے لوکاں نال کشتی کرن جا کے تے جنہیں اپنے پتر پہلوان بنانے نے وہ کسے بڈھے بندے دا خون زندہ دا کڈ کے کھانے دے اوتے پا کے کھایا کرو تواڈے پتر پہلوان ہون گے او سے آکھے لگ گئے سانو کیونکہ جدوں بے وقوف اللہ کسے دی عقل چھیندا ہے نا جدوں میرا رب کسے دی عقل کھو لیندا ہے پھر اس بندے نو سمجھ نہیں آندی میں کی کر رہا ہوں جدوں میرا رب کسے دی عقل کھو لیندا ہے اس بندے نو سمجھ نہیں آندی میں کی کر رہا پڑھو اللہ دا قرآن پتہ لگدا ہے پیا موسیٰ علیہ السلام 40 دنوں واسطے تور دی بلندی تے گئے سن اس شیطان نے آ کے پچھوں ساری قوم وچھے دی پوجا تے لا چھڑی سی
سارے لوگوں وچھے نو پوجن تے لاتا. قرآن دسدا پیا حضرت صاحب بیٹھے نے قرآن کہندا ہے ساری قوم وچھے دی پوجا تے شیطان نے لا چھڑی. اسی طرح شیطان نے لوگوں نو ادھر لاتا. پھر جدوں انہاں حساب لایا کہ ہن تے بابیاں دی مانگ ہو گئی ہے اس اودے آکھے لگ گئے نے سارے. پھر وڈیریاں نو جڑے غریب سن ماڑے سن وہ وڈیریاں نو ویچن ٹر گئے. منڈی لگ گئی وڈیریاں دی. جڈا وڈیرا موٹا ہوندا سی اونے پیسے اودے زیادہ لگدے سن تے وہ بیچارہ کسے نو کسیٹ کے پتر کھڑدے سن. وہ بیچارے روندے سن نالے سفید داڑیاں والے بابے تے نالے آندے سن اللہ سونیا تیرا کدوں رسول آوے گا. میرے سونیا ربا جس پتر نو پال کے جوان کیتا ہو اس پتر نو پالن دی خاطر لوکاں دیاں محنت مزدوریاں کیتیاں ہو. اس پتر نو جوان کرن دی خاطر لوکاں دیاں گالاں کھاندا رہیا ہو. اس پتر نو جوان کرن دی خاطر لوکاں دیاں بردار کردا رہیا ہو. اس پتر نو جوان کرن دی خاطر میں لوکاں دیاں مزدوریاں کردا رہیا ہو. اج جدوں پتر جوان ہو گیا باپ وڈیرا ہو گیا وہ اپنے باپ نو منڈی ویچن واسطے لے جاندے سن. تیرے تے میرے نبی نے آ کے دسیا جائے او دنیا والے اور باپ دی قدر کی جائے. اللہ دی قسم ہے میری گل غلط ہوئے آ میرے ویراں کول میرا نمبر حکیم اجاز صاحب کول میرا نمبر آوے اگر میں گل غلط کراں جڑی میں کرن لگا وا اے گل ذرا دھیان نال سن لیا جے کہ نہیں میں گل غلط ہوئی حکیم اجاز صاحب مینوں فون کر کے کہہ سکدے نے کوئی میرا نمبر لے لیا جے کہ جامی صاحب غلط گل کر گئے نے اے گل. لیکن ازمان تو بعد اے جڑی میں گل کرن لگا غور نال سن لئی ایک او باپ سی جڑا دھی نوں ویکھنا برداشت نہیں سی کردا زندہ دھیاں نوں مار چھڑ دے سن. پھر او ویلا آیا دھیاں جڑیاں نے اپنے باپ دی شکل ویکھنیاں پسند نہیں سن کردیاں. لیکن حضور دے دین نے سانو کی دتا ہے شاہ جی قبلہ غور نال سننا میں دعا لینا چاہنا سانو دین اسلام نے کی دتا ہے جڑا باپ تے بیٹی ایک دوجے نوں ویکھنا نہیں سن چاہندے سانو دین نے آ کے او سبق دتا ہے. اج تواڈے جوڑیاں والا دے اندر اگر کسے بابے دی موت ہو جاندی ہے کوئی بابا فوت ہو جاندا ہے حضرت صاحب مسجد دے اندر قاری مدثر صاحب اعلان کر دینے حضرات ایک ضروری اعلان سن لو فلانے بابا جی انتقال کر گئے نے اللہ دی رضا نال فوت ہو گئے نے اینے وجے انہاں دا جنازے دا اعلان ہے. قاری مدثر صاحب دا اعلان سن کے سارے پنڈ والے اعلان دا ٹائم یاد رکھدے نے. اے گل ذرا دھیان نال سن لیا جے جدوں جنازے دا ٹائم ہو جاندا ہے اس بابے دی ایک بیٹی ہوے یا اودیاں دو بیٹیاں ہون یا اودیاں چار بیٹیاں ہون اس بابے دیاں 5 بیٹیاں ہون یا اس بابے دی ایک بیٹی ہوے او بھی ایتھے موقع تے آ کے بیٹھ جاندیاں نے. جدوں جنازے دا اعلان دا وقت ہو جاندا ہے حضرات اینے وجے جنازہ چکیا جانا ہے او دے بابے دے پتر جڑے نے او جنہاں نوں پلاٹاں دا مالک بناندا رہیا جنہاں نوں زمین دا مالک بناندا رہیا جنہاں دے واسطے بڑے پاپ کماندا رہیا جنہاں پتراں دی خاطر دنیا دے اندر بڑیاں دولتاں کٹھیاں کردا رہیا جدوں جنازے دا ٹائم ہو جاوے انہاں پتراں نے اپنیاں گھڑیاں ویکھ لینیاں نے انہاں موبائل دے اوتے ٹائم ویکھ لینا ہے انہاں آکھنا قاری صاحب اعلان کر دیو جنازے دا ٹائم ہو گیا ہے آجو جنہیں جنازہ پڑھنا ہے اپنے ابے دے کول جان گے وہ بھی بڑی توفیق دی گل ہے. اج تے دور بڑا امیرت آ گیا ہے کئی تے اپنے ابے دے جنازے نوں نہیں چک دے اس ویلے دھیانے لگے رہندے نے لوکاں نوں کہندے نے جنازہ چک لو ابے دے جنازے دا ٹائم ہو گیا ہے ہن مہماناں نوں کھانا بھی کھوانا ہے مہماناں نے اپنے اپنے گھراں وچ واپس بھی جانا ہے. توجہ میرے ول او بابے دا جنازہ چکن دا جدوں آرڈر کردے نے بابے دے پتر کہندے نے جنازہ چک لو بابے دے پتر جا کے جدوں چار پائی نوں ہاتھ پاندے نے خدا دی عزت دی قسم ازما کے ویکھ لئی اگر کسے دی ایک بیٹی ہوے یا اودیاں 2 بیٹیاں ہون او اپنے ویراں دے پیراں نال چمبڑ جان گیاں اور رو کے چیخ مار کے آکھن گیاں وے ویرا وے تینوں خدا دا واسطہ ایک منٹ ذرا مینوں ابو نوں دوبارہ ویکھ لین دے وے ذرا بابے نوں تھلے رکھ وے مینوں دوبارہ ابے نوں ویکھ لین دے او اپنے رشتہ داراں نوں آکھن گیاں وے خدا واسطے ویرو وے ٹھہر جو ذرا بابل دی زیارت کر لین دے او تیاں دی چیخ انج دی نکل دی ہے اپنے تے اپنے رہ گئے بیگانے بھی رو پیندے نے برادری والے سن کے رو پیندے نے جڑے مہمان دوروں آئے ہوندے نے او بھی سن کے رو پیندے نے انہاں آکھنا ہوندا ہے حضرات او جڑیاں روندیاں نے پیاں کون نے او آواز آوے گی اس بابے دیاں بیٹیاں نے جدا جنازہ
جا رہا ہے باہر دروازے تک دوڑ کے آکھن گیا وے ویرا تینو خدا دا واسطہ وے ایک باری ذرا چار پائی رکھ لے میں ابے نو ویکھنا چاہنی آؤ وے ذرا آخری مرتبہ دکھا دے اگر میری گل غلط ہوئے تو میں ذمہ دار ہوں ماواں دے پتروں بیٹھے ہوئے ہو ازما کے ویکھ لیا جائے میرے نبی نے سانو درس دیتا ہے اے او بیٹیاں سن جڑیاں باپ نو ویکھنا برداشت نہیں سن کردیاں اج تیاں رو پیندیاں نے تواڈے پنڈ دا بڑا وڈا جڑا چودھری ہوے جڑا بڑا وڈا زمیندار ہوے اپنے گھروں جدوں اپنی بچی نو ٹورن لگدا ہے اودیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے اونوں پوچھو چودھری صاحب تسی کیوں روئے ہو اپنی دھی نو ٹورن لگیا پریشان کیوں ہوئے ہو اپنا دل منہ کیوں بنا لیا جے کی ہویا ہے تساں تے فرض ادا کیتا ہے اکھاں وچوں آنسو کیوں آئے نے او تینوں دسے دا کملیا اونج تے میں دھی دا فرض ادا کر دیتا ہے رویا اس واسطے ماں اللہ سونیا کسے غریب دی بچی بھی پریشان نہ ہوئے کوئی دنیا دا باپ اپنی بیٹی نو پریشان نہیں ویکھ سکدا اگر باپ گھر کھانا کھاندا ہوئے انہوں پیغام آ جاوے حضرات بابا جی تیری بچی بڑی پریشان ہے اللہ دی قسم ہے جتھے لقمہ ہوئے گا اتھے لقمہ چھڑ دے گا اگر تھی پریشان ہوئے گی باپ کھانا نہیں کھائے گا اے سانو جاچ کنے دسیے اے سارا کچھ سانو کتھوں ملے آئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آواز آئے گی جڈا مرضی وڈا چودھری ہوئے آواز آئے گی تیاں تن پرایا ہوندا تھک گئے ہو چلو پھر شعر سن لو چھڑ دینے ہاں تیاں تن پرایا ہوندا تے کوئی نہیں رکھدا ایک کول وے بابل وے تیاں اے تن پرایا ہوندا تے کوئی نہیں رکھدا اے کول وے بابل تے کونے وچ لگ کے اے کیوں رونا ہے کونے وچ لگ کے اے کیوں رونا ہے اے کچھ تے منہ اے بول وے بابل ایویں کونے لگ لگ کیوں رونا ہے اے کچھ تے منہ اے بول وے بابل تیاں اللہ تعالی رب العالمین دے پاک حبیب آ گئے ساڈیاں بیٹیاں نو عزت مل گئی ساڈیاں ماواں نو عزت مل گئی ساڈے بڈھے باپ نو عزت مل گئی اللہ رب العالمین نے سانو رحمت للعالمین رسول عطا فرمایا ساڈے سارے گھر والے نو عزت مل گئی زمانے دے اندر اعلان کر دے پھر دے جائے او لوگوں جن اللہ دے حبیب دی محبت تو بغیر زندگی گزاری اللہ سلامت رکھے اللہ زندگی دے توجہ میرے وال او اعلان کر دے پھر دے جو دنیا والے ہو جن نے اللہ دے حبیب دی محبت تو بغیر زندگی گزاری آج دنیا دے اندر جہالت دے نہ تیرا واسطہ پہ گیا ہوئے خدا دی قسم ہے جنہوں میرا رب عزت دے گا انہوں اگر عزت دے گا تو اللہ تینوں بھی عزت دے گا نہاد پشاخ پر میں و سر بر زمین فرما دنیا والے ہو اور کسے مرشد کامل دی نگاہ پہ جائے پھر تینوں پتہ لگے وجہ کی بنی ہے سانو تو ساڑھے بزرگانے دسے آ جائے الف اللہ چمبے گی بوٹی ایک باری گاج گیا کو سبحان اللہ الف اللہ چمبے دی بوٹی تے میرے مرشد من وچ
اسبات دا اے پانی ملے تے ہر لگے ہر جائی اندر بوٹی اے مشک مچایا تے جا پھلن تے اے مرشد کامل باہو او جیسے بوٹی لائی جیوے جی لیکن یہ بات یاد رکھنا لوگ کہتے ہیں حضور آئے ساری جہالت نہیں مکی اجے بھی جہالت ہے وے اجے بھی تیاں دا حق کھان والے بڑے نے پتراں نوں زمین دے چھڑ دے تیاں نوں دیندے کوئی نہیں فرمایا 5 ٹائم دی بجائے 7 ٹائم نمازاں پڑھدا ہوئے جنہیں تیاں دا حصہ کھا لیا قبر جاندیاں بڑے بڑے سپاں نے پھڑنا ہے انہوں قرآن دی نافرمانی کر کے گیا ہے اجے بھی وہ لوگ ہیں جڑے تیاں نال ظلم کردے نے کتے مانگیاں دکاناں چار شاہ جی قبلہ آ جان تو آدھے پترا دے نہ کراؤ چھڈ پنا کڑیاں نوں کی دینیاں نے انہاں وچاریاں دے ایویں انگوٹھے لوا لیندے نے میں اے او لوگ سن جڑے تیاں نوں حقیر سمجھدے سن پتر ہوندے سن تے لڈو ونڈدے سن تیاں ہوندیاں سن تے انہاں دے گھر ماتم دی صفا وچ جاندیاں سن پتر ہوئے تے لڈو ونڈے تھی ہوئے تے تو رویں فرمایا پھر او جہالت دی اجے آ رہی ہے انہاں دے گھراں وچوں نہیں نکلی اجے جہالت رحمت للعالمین جدے کار آئے جدے وال آئے جنہاں نو سمجھ آئیے وہ قرآن دے فیصلے دے مطابق زندگی گزار دے گی اے دوجی گل میری ازما لیا جے ابا جی باہروں آن کر اے جوڑے والے دے بندے جنہیں بیٹھے ہو گل دھیان نال سنیا جے شاید کوئی تہاڈے پنڈ وچ انج دا بندہ ہوئے جے ہے تے انہوں میں دوواں ہتھاں نال ہاتھ جوڑ کے سلام کرنا وہ بڑی شان والا جے ہے ابل تے ہونا ہی کوئی نہیں کون والا پنڈ دا بندہ ہوئے او دا پتر جوان ہو جائے چاچے ری بابے ری باہروں گھر آن کتے کم تے گئے ہون ڈیرے تے گئے ہون سجے کھبے کے لے گئے ہون تے آوندیاں نو پتر گھر ہوئے تے ابا جی بعد وچ آن تے پتر اپنے ابو دے ادب وچ اٹھ کے کھلو جوے تے حضرت انس بن مالک فرماندے نے اللہ تعالیٰ انہوں ایک پورے سال دے روزیاں دی عبادت دا ثواب عطا فرماندا ہے کوئی نہیں اٹھدا شاہ جی لیکن پیو دیاری نہیں اٹھدا والا کدوں ہے بیٹھ کے جو بیٹھا ہوئے یار آوے لمحہ میں پیا ہوئے یار آ جائے بیٹھ کے دا دروازہ کھولے تے اٹھ کے انہوں سینے لائے گا اٹھے گا کو سینے نام ہی لائے گا اٹھے گا لازمی انہوں پوچھے یار وہ پاشا مزدین تیرا یار تیری بیٹھ کے آیا تو بڑا گو اٹھ کے کھلو گئے ہیں آندھا یار ادھو اٹھے ہوا انہوں یار آیا بیٹھ کے ملن واسطے جے میں نہ اٹھیا تے انہیں آکھلا کہ ڈبے کوفے بے قدر ہے میں دی بیٹھ کے آیا میں اٹھ کے نہیں ملیا تے میں کہا دنیا دارہ نو راضی کر رہے ہیں تے کدی اپنے باپ دی عظمت نو سمجھ آئی ساری زندگی لوکاں دے ہاتھ چمے نے ساری زندگی ہے جملے میرے آخری یاد کر لے جے بس تقریر میں چھڑن لگا جے ایک کام دے جے جنہیں یاد کر لے اللہ کرے کسے ایڈے مجمع چو ایک بندہ بھی گل مان گیا تے میڑا بیڑا پار ہے کیونکہ بھائی پنڈاں لے ڈاڈے ہوندے نے میں اس تقریر چھڑ دین لگا اساں پھر بھی آوندا رہنا جانا ہے بھراواں نال پیار ہے سانوں تے حضور قبلہ انشاءاللہ حکم ماننا ذرا ایک منٹ ساری زندگی پیراں دے ہاتھ چمے نے اگر میں ہاتھ کھڑا کراواں کہ تیرا ابا تیرے کل 40 سال 30 سال 50 سال گزار کے گیا ہے وہ دے ہاتھ کدی چومیا تھا نہیں کوئی نہیں حضرت صاحب بیٹھے نے
قرآن دا علم جانتے ہون گے، نبی پاک دا حدیث دا علم جانتے ہون گے، پیر صاحب شاہ صاحب قبلہ بیٹھے نے، میں گل غلط کراں تے مینوں ٹوک سکدے نے کہ جامی صاحب تسی گل غلط کر رہے ہو۔ پورے قرآن وچ ایک آیت انج دی نہیں جدے وچ رب نے فرمایا ہوئے کہ تیرے باپ تو ود تیرے پیر دا مقام ہے۔ حالانکہ میں پیران دے خلاف نہیں، میں خود پیر ہاں الحمدللہ، مینوں آستانہ عالیہ کھڑی شریف تو فیض ملیا، مینوں خلافت ملی ہے، میں ایک خود پیر ہاں، میں پیران دے خلاف نہیں، پیڑان دے خلاف ہوں، پیران دے تو میں پوش بردار ہوں، انہوں نے تو میں لکھاں سلام کرنا۔ میں ایک صرف گل کر رہا ہوں شاہ جی، ایک قرآن دی آیت میں وخا جدے وچ لکھیا ہوئے کہ اللہ دے ولی ال ویکھنا پیر ال ویکھنا حج دا ثواب ہے، ایک آیت میں وخا دے۔ میں تینوں پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دیاں کئی حدیثاں وخانا، حضور نے فرمایا ایک واری باپ وال ویکھ منہ تھلے کر لے ایک حج دا ثواب ہو گیا، دوجی واری پھر منہ چک تے صرف اے سوچ میرا ابا جی کھلوتے نے، منہ تھلے کر لے 2 حج دا ثواب ہو گیا۔ تو 100 واری انج ویکھ، 100 واری اپنے ابو وال ویکھ، صرف اپنے ابو وال ویکھنا ہی ہے، بولنا بھی نہیں، صرف ویکھنا ہے کہ میرے ابا جی کھلوتے نے، منہ تھلے کر لے تینوں 100 حج دا ثواب ہے۔ ساری زندگی پیران دے ہاتھ چومدا رہیا، کدی اپنے باپ دا چومیا ہی؟ جڑا ساریاں پیران تو وڈا پیر ہے، جڑا تیری خاطر پرے پچائے تے پتہ نہیں کی اپنی جان تے سہندا رہا کہ میرا پتر جڑا برادری وچ غریب نہ رہ جائے، میرا پتر برادری وچ ہولا نہ رہ جائے، میرے پتر دا مکان ماڑا نہ رہ جائے۔ ساری زندگی تیرے واسطے کی کردا رہا ہے۔ ہن تے وہ دور آ گیا ہے کسی دی نلائق اولاد اٹھ کے شاہ جی قبلہ لوکی اتھوں تک بکواس کر دینے، باپ نو دینے چپ کر دینے، تے پتہ ہی کو نہیں، اس بغیرت نو یہ نہیں پتا کنجر نو کہ میں کی دے گھر پیدا ہویا وہاں، اگر انہوں پتا نہ ہوندہ تے تو کتھوں ہونا سی۔ پر اصل گلے وے درس قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ اللہ دی قسمیں ساری زندگی تیری گزر جاندی، میں ایک سبق دے کے چلا جے جوڑیاں والیوں ایس پنڈا لیو، میں ایک سبق دے کے چلا جے جنہوں شک ہوئے میرا ٹیلی فون نمبر لے لو۔ جڑا بندہ کہندہ ہے میرے کاروبار وچ برکت کوئی نہیں، جڑا بندہ کہندہ ہے میرے جسم وچوں بیماری نہیں جاندی، او دے ماں پیو زندہ نے، جڑا بندہ کہندہ ہے میں جڑا کام چھیڑنا وا میرا کام پورا نہیں ہوندا، او دے ماں پیو زندہ نے، جڑا بندہ کہندہ ہے میرے کاروبار وچ برکت نہیں رہی، میری تے دکان وچ برکت کوئی نہیں، میں جڑا کام چھیڑنا وا پورا نہیں ہوندا، اگر او دے ماں باپ زندہ نے، اللہ دی قسم میں مسجد وچ بیٹھ کے ایک سبق دے کے چلا جے، او بندہ 40 دن واسطے چلا کر لوے، او چلا کیڑا ہے؟ سویرے اٹھ کے فجر دی نماز پڑھ کے اپنے باپ دے ہاتھ بھی چومے، اپنی ماں دے ہاتھ بھی چومے، 40 دن ایک کام کر چھڑے، جے تیرا کاروبار وچ برکت نہ آئی تے مینوں گریبان تو پھڑ کے کہہ دیں جامی صاحب بکواس کر گئے ہو، تیری ماں زندہ ہے یا تیرا باپ زندہ ہے، خدا دی قسمیں تینوں ہر موڑ دے اللہ کامیابیاں عطا فرما دے۔ گلاں میریاں ضروری سن، میں سنانا تانوں کچھ اور سی، لیکن جنہاں مینوں سننا سی وہ نظر ہی نہیں آئے کتنے نے، مینوں بلان والے کیڑے نے مینوں یہ نہیں پتا کیوں جی، اس واسطے میں انہاں دا موضوع بھی نہیں سنایا، میں اپنی مرضی کیتی ہے، انہاں اپنی مرضی کیتی، میں اپنی مرضی کیتی ہے۔ ہاں آخری شعر تانوں سنان لگا تے اے شعر بڑا اے شعر ہے لیکن ادھے سبق بڑا ہے، اے شعر ہے سبق بڑا، جنہیں غور نال سن لیا پھر یاد دیندا صحبت باقی زندگی چ ملاقاتاں ہوندیاں رہندیاں نے، پھر ملاقاتاں بندیاں نال ہوندیاں نے، اللہ تعالیٰ تواڈے پنڈ نوں سلامت رکھے، تواڈیاں محبتاں سلامت رکھے، کتے گئے بغیر تانوں اللہ سلامت رکھے، کسی شے دی لوڑ نہیں۔ 3-4 دفعہ اجاز صاحب نے فون کیتا ہے تے اتھے سڑک تے کھلو کے تواڈے موڑ تے انہاں نوں میں دعاواں دے رہا ساں، اے ایک خلوص پیار یار، کون کسے دا کھاندا جے، کون کسے کول آمدہ قسمت لیاوندی ٹور ہیں، دانا پانی اپنا تے ہاتھ مالک دے ڈور۔ پر میں ایک آخری شعر پڑھن تو پہلے ہاتھ بن کے آکھاں گا، میں اپنے واسطے نہیں جوڑدا پیا، نہ میں کدی کسے کے جوڑے نے، نہ میں کدی کسے تو ڈریاں، ڈری دا اللہ دی ذات کولوں، تواڈے واسطے ہاتھ جوڑ کے آکھاں دا خدا واسطے جدا ماں پیو زندہ جے، اوے اللہ دی قسم انہاں دی قدر کر لو، اے سب تو وڈا میلاد تو وڈا ثواب جے۔ محفل میلاد تے تو 50,000 روپیہ لا تے اماں تیری دی جُتی ٹوٹی ہوئے تے کوئی فائدہ نہیں،
महफिल मिलाद ते तू मौलवी नूं 10 लाख रुपया दे दे, तेरे प्यो दे बोझे च 10 रुपये भी नहीं लाने ते तेरे उस 10 लाख ते कोई फायदा नहीं उस मिलाद का। यह सारे मौलवी गल्लां नहीं जे करते शाह जी, कोई फायदा नहीं उन्होंने झंडियां ते बाजार सजान का। जे तेरी माँ के पैरों जुत्ती कोई नहीं, तेरे बाप के गल कपड़े कोई नहीं, तेरा माँ प्यो तेरे ते नाराज है। जा काबे जा। मैं जिम्मेदारी नाल गल्लां कर रहा, जिहड़ियां मैं गुफ्तगू कर रहा जिम्मेदारी नाल कर रहा। खाने काबे विच टुर जा, तेरी माँ ते बाप तेरे ते राजी नहीं, तो कोई फायदा नहीं तेनों लाखां रुपये लाने का। तेरे घर विच काबा है। अजी निकी जी गल अब्बा कर दे, ओए मेरे नाल मेरे अब्बे ज्यादती की। पागल दिया पुत्रा, ज्यादती तो ने वाकई तेरे नाल की, तेन दुनिया ते लियान का बहाना बनया, तेरे नाल ज्यादती की है। अज तू बड़ा सियाना हो गया, प्यो तेरा बेवकूफ हो गया। अगर इस हालात नाल असीं जिंदगी गुजारांगे तो नाकाम आ। ते अगर मैं हाथ जोड़ना, अपने माँ बाप की कदर करेगा, अपने वड्डियां दा हया करेगा, अल्लाह की कसमें तेरी दुनिया भी हया करेगी, तेरी कबर दे फरिश्ते भी हया करनगे। असी जिन्हां दे नौकर हाँ ना, जिन्हां दे नौकर हाँ, जिन्हां दे कमी आ, साडा ध्यान रखते हैं। हाँ, होर कोई रखे ना रखे, साडा वो ध्यान रखते हैं। अज किसी तुहाडे पिंड दे चौधरी माशाअल्लाह इत्थे कई बैठे होणगे जिम्मेदार, उन्होंने अपने नौकर रखे होने। अगर किसी नौकर के कपड़े पाटे होण तो वो जिम्मेदार मालक नूं किसे पुछना है, ओदी बिश्ती तो ओदी है जिहदे नौकर के कपड़े पाटे ने। जिहदे नौकर की जुत्ती टुटी है, किसी मालक नूं पुछना है, क्यों भाई सादक? उन्हें मालक ने आखना, ओए तू इन्ने जोगा भी नहीं, तो नौकर क्यों रखिया ही? इस बेचारे दे घर खाण लई शै कोई नहीं। खुदा दी कसमें जे जोड़ियां वाले दा चौधरी अपने नौकर नूं भुखा नहीं बनन देंदा, ते जिदे असी कमी आए क्यों जी शाह जी? जिन्हां दे असी नौकर हां, सानूं भुखियां रहन देंदे ने। उन्हां ते मौजां ला दित्तियां ने। अलहमदुलिल्लाह उन्हां दे बार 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 हजूर अपने दर ते बुला रहे हैं। असी हजूर दी ज़ियारतां कर रहे हैं। मैं अगले महीने 27-28 नूं फिर जा रहा मदीना शरीफ। हाँ, कई फेरे गए और भाई मुदस्सर साहब दे नाल मैं वजू करन गया वहाँ। आखिरी गल मैं करनी है, पिंड वाले हो, इज्जत वाले हो, शाना वाले हो, अल्लाह तुहानूं शान देवे। मैनूं दुख बड़ा होया है तो गल मैं करनी है। मैं कसम चुकिया ना, मैनूं कारी साहब ने नहीं आख्या मते सवेरे ओदी फटी ला दिओ, कसम तो वध होर गल कोई नहीं। मैनूं उन्हें नहीं आख्या, मैनूं आप चंगा नहीं लगा। कारी साहब की मैं रैश वेखी है, तुसीं किन्ने रुपये सुट्टन डे हो मौलवियां तो। खुदा वास्ते 10,000 5,000 2,000 रुपया वो गुसलखाने के दरवाजे ते ला दिओ यार। तुहाडी मस्जिद का इमाम है, कसमे रब दी मैं वो गुसलखाने के दरवाजे बने, वो कुंडी कोई नहीं, वजू कर गया। तो कारी साहब बेचारे डरन डे सन। जामी साहब कुछ ना आख्या जे, मैं आख्या जे मैनू किसी उठ के मारिया तो मैं आपे सह लवांगा। गल मैं करनी है। किन्ने पैसे लाए जे महफिले मिलाते, तो तुहाडे कारी साहब का दरवाज़ा कोई नहीं। उन्होंने निक्के निक्के बच्चे ने, मकान सोहना बड़ा, भावें एक कमरा ही बना दो, सोहना बड़ा। पिंड पिंडां दीयां लज्जां होंदियां ने, सोहना बड़ा प्लस्तर करके। वेखो यार जिवें दा साडा दिल है ना, हुण वेखो मैं तौबा इस्तगफार करके आना, मस्जिद बैठा, कन्नां नूं हत्थ ला लेने मैं पहलू, तो हत्थ भी जोड़ लेने। अल्लाह ने मैनूं कोठी दी है, कोठा नहीं कोठी दी है। एक नहीं कई मकान दिते ने। तो मेरे प्यो की जमीन कोई नहीं सी। इस टाइम मेरे को कम अज़ कम 28-29 लाख की गड्डी है। मेरे अब्बा जी की कोई जमीन नहीं सी, कोई दुकाना नहीं सन, कोई फैक्टरी नहीं, कोई शै नहीं सी। असी सिर्फ हजूर के गीत गाने। तो अज रब ने सानू सोहने मकान दिते हैं। तो मैनू चंगा नहीं लगा कि मस्जिद का इमाम होवे तो यार उहदा मकान इंजदा होवे। तो पिंड वाले हो, तुहाडा इमाम है। अगर मेरी गल भाई नाराज़ नहीं होना, मैं हत्थ जोड़ना। मेरी गल अगर गलत लगे तो नाराज़ नहीं होना। तुसीं पिंड दे ही बंदे बैठो, जो कोई बाहर का भी बैठा तो भी तुहाडा ही लगता है। अपनी इज्जत बनाओ, सोहना मकान बनाओ पिंड का, अच्छा इमाम साहब का मकान होवे। कोई बंदा आवे, मैं वजू करन गया, मैं कसम तो उत्ते तो गल कोई नहीं, मेरा दिल उस वे यकीन जानो मेरे दिल च बहुत गुस्सा आया। मैं क्या अफसोस मना, सानू मस्जिद के इमाम नूं यही लोग सलूक करते हैं। हुण किन्ने हज़ारां रुपये लैके चले ने, इत्थों नात खां भी, इत्थों खतीब भी, तो किन्ने तुसां अपने मौलवी नूं किन्ने दिते ने? दसो मैं वाहवा दिते जे। जिहड़ा बेचारा 5 टाइम तो नमाज पढ़ांदा है, जिहड़ा बेचारा 5 टाइम तुहाडे बच्चे पढ़ांदा है, जिहड़ा बेचारा 5 टाइम तुहाडी अज़ान पढ़दा है। हुण मैं शेर लगा पढ़न ते इत्थे कारी साहब नूं मैं लगा खिलारन, रुपये जिन्ने सुटने ने उन्होंने मैं देने ने, ते चोखे सुटने ने। तो आ शेर मैं पढ़न लगा। इधर आओ कारी साहब इधर आओ। आ मैं कसम चुकी है, मैनू कारी साहब ने नहीं आख्या, जिन्हें फिर भी ना तबार किया खाए खसमा दा सिर। हाँ क्यों जी? इत्थे आओ, इत्थे आओ, इत्थे खलो। चलो उठो, उठो
اسی سارے بیگ بھر کے دیہڑیاں لا کے گھر ٹر چلے ہیں، تو اس بیچارے نوں کنے دیتے نے تہاں جڑا نماز پڑھاوندا ہے؟ ہنے پتہ لگ جانا ہے۔ اٹھ کے آمد رکھے سانوں جڑی ممبر دی عزت ملی ہے میرے نبی دے مصلے دا صدقہ ملی ہے۔ سانوں کون جاندا ہی ساڈا منہ سونا ہے، اٹھ کے منڈے ساڈے تے روپیے سٹن رہے ہیں، ساڈا کو منہ سونا ہے؟ اے نبی پاک دی محبت ہے، سانوں اینا قربان کر دینے پہ اپنا مال۔ ہنے میں تہاڈی پنڈ والے دی محبت ویکھ لینی ہے۔ قاری صاحب میں شعر لگا پڑھن، اینوں خوش کر دیا جے ماشاءاللہ۔ اور میرے پترا اللہ تینوں تندرستی دے، تینوں سلامت رکھے۔ اب بوا بھی لوانا جے قاری صاحب دا واش روم دا، ذرا دھیان کرنا ہے ماشاءاللہ۔ شاہ جی ویکھو نا ماڑا بندہ اللہ پاک اے گل سن لے کہ پہلو شعر میں پھر پڑھنا ہے۔ اجے چاچا جی بہ جا جی، ایک گل سن لو، اے گل میں سچی کرن لگا جی، گل سن لیا جے۔ اے جڑی عید گزری ہے، عید تقریراں تساں بڑیاں سنیاں ہونیاں نے، پر تو اجاز نو آکھو کہ جامی صاحب دا سواد آیا ہے۔ عید گزری ہے، ایک مولوی صاحب ساڈے قاری صاحب دوست ساڈے گروپ دے دوست نے، اللہ پاک دی قسم چوکے آنا مسجد بیٹھا، جڑا ایک بندے کے جھوٹ بولے او لانتی، جڑا 50 کے بولے ادو وڈا لانتی، جڑا 100 بندے کے بولے ادو وڈا لانتی، تے جڑا ایڈے مجمع چ بولے او ادو وڈا لانتی، تے جڑا تبار نہ کرے او ادو وڈا۔ ہاں میں گل سچی سنا رہا جی۔ ایک ساڈا ساتھی سی مولوی صاحب، جس دن 2 دن رہندے سن عید پڑھنے تے میرے گھر آیا، انہیں دروازہ کھڑکایا، جامی صاحب پیر صاحب گھر ہی نے، میرا بیٹا باہر گیا، انہیں کہا گھر ہی نے، آخر میں ملنا ہے۔ اندر آیا بیچارہ بیٹھا، میں کہا چائے کے بوتل، او رون لگ پیا۔ گل سچی جے دھیان نال سنا جی، قاری صاحب رون لگ پے۔ میں کہا کی ہویا ہے؟ قاری صاحب کی ہویا؟ کوئی نمازیاں کوئی گل کیتی ہے، کوئی پریشانی کی ہویا کی ہے؟ انہیں کہا بیچارہ روئی جائے، اتھرو پوجے۔ انہوں میں پتر نوں آکھیا چاہ بنوا، چاہ بنوائی۔ میں کہا قاری صاحب حوصلہ دے کے میں کہا مینوں دسو تسی گل کی ہے؟ انہاں کہا گل اے جامی صاحب 2 دھیاں نے، 1 پتر ہے، 3 بچے نے، تے 10,000 میری تنخواہ مہینے دی بن دی ہے، تے او سانوں پتہ نہیں لگدا کدھر کدھر کھڈاں چ وڑ جاندی ہے۔ تے ساڈا جڑا مسجد دا صدر ہے، میں انہوں آکھیا مینوں ادھار 10,000 روپیہ ایڈوانس دے دے، میریاں دھیاں نے رٹا پایا، میں انہوں کپڑے لے کے دینے نے عید تے کپڑے لے کے دینے نے دھیاں نوں، تے مینوں 10,000 ایڈوانس دے دے۔ ساڈی مسجد دا صدر آندا ہے اسی تیرے واسطے پیسے سامھ کے رکھے نے، کتوں لے آئیے تیرے لیے پیسے؟ مولوی صاحب اپنا کام کرو جا کے، ساڈے کول ایدے وادھو نہیں جے۔ تو انہیں آکھیا جامی صاحب مینوں دھیاں، انہیں تے مینوں تراتا ہے، لیکن میں جدوں گھر آیا تے مینوں دھیاں والوں نہیں ویکھیا گیا، مینوں تھوڑے جے دھارے پیسے دیو، میں عید پڑھ کے تانوں دے دیاں گا۔ میں قسم چوکیا نہ میں اج تک نہ اودے کول لینے، نہ میں دینے تے نہ میں تانوں یہ دسنا میں کنے دتے نے۔ میں انے کو پیسے انہوں دیہڑے سن کہ او دے بھی، او دی بیوی دے بھی، او دے بچیاں دے بھی، سارے دے رج کے کپڑے آ جائیں، تے میں کہا میں لینے بھی نہیں تیرے تو، بس دعا کریں اللہ قبول فرما لو۔ یار اسی اپنے امام دا بھی دھیان کریے کہ ساڈی مسجد دا امام ہے، خطیب ہے مسجد دا، خدا دی قسمیں پنڈاں نوں لجاں ہوندیاں جے، تسی جڈا سوہنا مکان بنانا جے نہیں تے آ کے شیخ اوپر جامی صاحب دا مکان ویکھو، میرا اپنا نہیں جدے وچ میں رہنا، اپنے میرے کول الحمدللہ 2-3 نے، جدے وچ میں رہنا وہ میرا اپنا نہیں، وہ نمازیاں دا ہے۔ تسی میرے نمازیاں دا مکان ویکھو جڑا مسجد نے مینوں بنا کے دتا ہے، انج لگدا ہے جویں پنڈ دے لمبڑدار دا مکان ہے، دوروں ویکھ کے یقین جانو۔ وہ آندے نے یہ ساڈے وچ دے لے تے ساڈے قاری صاحب وچ بھی دے لے۔ یار جے میری بچی رو کے گل نہ لگے ابو جی میں فلانی شے لینی ہے، جامی صاحب تے روز محفلاں پڑھدے نے، 20-20 30-30 40-40 ہزار دی دیہڑی لاندے نے، وہ تے لے دین گے، تے جیڑا مولوی بیچارہ کدی کدھرے نہیں گیا وہ کتھوں لے کے دے گا؟ او دا بھی تے دھیان کرو کہ جے تیرے بچے پیارے نے تیرے وچ دے لے تے او دے وچ بھی دے لے۔ ناراض تے نہیں ہوئے؟ جے کوئی ناراضگی والی گل تے بھائی معافی ہو، پنڈ والے بھرا اساں جانا بھی ایتھوں۔ ہاں اٹھو جی قاری صاحب، میں شیر نہیں اٹھ کے کھلارنا پا جی، میں بھی ویکھنا ذرا، اٹھو کی ہو گیا لتاں کمزور نے تہاڈیاں؟ اساں سنیا یار دے، آؤ ذرا قاری صاحب دی خدمت کرو، اساں سنیا یار دے دیس اندر تے بڑیاں ڈاڈیاں مشکلاں اے پاریاں ایک کوٹھڑی ملنی رہن خاطر، او جنوں بولت نہ کوئی بالیاں نے، جڑے کہندے سن مرانگے نال تیرے، تے اج انہاں وی بازیاں ہاریاں
سن دید لئی دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے اوتھے کسے دا نہیں سجنا اے زور چلنا تے جدوں باواں موت نے جدوں کھلاریاں نے او وعدہ کیتا سی یار نے نال میرے تے اساں توڑ نبانیاں اے یاریاں نے جنج ہنجواں دی ویڑے وچ آن بیٹھی تے رشتے داراں سبا ٹائیں ماریاں نے جدو خزاں نے باغ وچ راہ کھولے او پنچھی اڑ گئے اڑا محمد بوتیا اس جگ تے کئی جھوٹے تے کملی والے دیاں سچیاں یاریاں نے صدا دینے آئے تھے صدا کر چلے صدا خوش رہو صدا خوش رہو صدا خوش رہو اے جوڑے والے والو ہم دعا کر چلے مصطفیٰ جان رحمت